علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لِيَحْكُمَ بَيْنَهُمْ أَن يَقُولُوا سَمِعْنَا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحب اور عزیز ساتھیوں، کافی دیر تو ماشاءاللہ تسی حضرات اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو اور علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو۔ اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے اس مل بیٹھن نو ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ ایمان دا تقاضا اے وے کہ اپنی زندگی اپنی مرضی دے مطابق نہ گزاری جائے۔ ایمان اے دا نام ہے، ایمان دا تقاضا اے وے کہ زندگی ساڈی ہوئے اور مرضی عرش والے خدا دی ہوئے۔ زندگی ساڈی ہوئے، مرضی محمد مصطفیٰ دی ہوئے صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر ان عظیم لوگاں دا ذکر خیر اور ذکر عظیم فرمایا کہ جنہاں نے واقعتاً ہی ایماندار ہون دا حق ادا کر کے دکھایا اور زبان تو اس بات دا اقرار کیتا ہے، اعلان کیتا ہے اور اعلان خداوندی ذرا نوٹ فرمایا دے۔ میں بلا تمہید چند باتاں تو اڈے خدمت پیش کرنا چاہنا، ذرا قرآن پاک دے الفاظ تے غور کرنا۔
اللہ ذوالجلال فرماندے نے انما کان قول المؤمنین، ہمت ہے تہاڈی اجے بھی بیٹھے ہو حالاں تہانوں ٹور جانا چاہیے ماشاءاللہ اللہ تہانوں جزائے خیر عطا بزرگاں نوں بیٹھا رہن دیو تے تسی جڑے جوان ہو نا ایتھے ذرا مولویاں دے نیڑے آیا کرو مولویاں تو دور نہ رہیا کرو مولویاں دے لاگے لاگے بویا کرو اللہ تانوں جزائے خیر عطا فرمائے او پتر تسی بھی ادھر نیڑے آؤ آ جاؤ شاباش تسی بزرگ تے نہیں آ جاؤ جے بزرگ ہو تے بیٹھے رہو جے اپنے آپ نو بزرگ سمجھ دیو ایتھے میرے سامنے ذرا قریب آؤ ماشاءاللہ 49 ڈی ماشاءاللہ میں تہاڈی زیارت کر لئی اللہ تانوں جزائے خیر عطا فرمائے مولانا عبداللہ صاحب حفظہ اللہ اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے اور شیخ قاری مصطفیٰ صاحب اس مسجد دے امام اور اللہ دی توفیق نال مولانا عبدالرزاق بلوچ صاحب اور عباس بلوچ صاحب حفیظ الرحمان بلوچ ہی بلوچ ہاں پنڈی بلوچاں دا ہے تے اللہ بلوچاں نو صدا آباد رکھے شاد رکھے توجہ میرے ور رکھے آدھے میں انشاءاللہ کوشش کراں گا بھی تہاڈا بہتا وقت نہ لواں چھیتی چھیتی تہاڈی جان بخشی ہو جائے جلدی جلدی اپنی گل نو مکا دیا شور بڑا ہے شور ذرا کٹ کرو ایکو شیکو بے شک کٹ کر دو بند کر دو ایکو بیس بند کر کے سادہ ذرا آواز کھول دو توجہ میرے ور رکھنا قرآن اعلان فرما رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے انما کان قول المؤمنین انما ایک گل ذرا ذہن نشین فرما لو میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی ہے جیڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ اپنی زبان تو اے کلمے ادا کر لیندہ سبحان اللہ و بحمدہ جیڑا بندہ ایک دن دے اندر گل لکھ لو پلے بن لو ایک دن دے اندر جیڑا بندہ 100 مرتبہ اپنی زبان تو ہے کلمے ادا کر دے سبحان اللہ و بحمدہ آقا جے پڑھاں گے تے لبے گا کی اچھا یہ دے واسطے یہ بھی قید نہیں بھئی باب وضو ہو کے مسجد دے اندر بے کے پڑھنا یہ دے واسطے یہ بھی ضروری نہیں کہ تساں جناب گھر دے اندر بے کے پڑھنا ہے جدوں موقع ملے گھر بے کے پڑھ لو تے تاں ٹھیک ہے مسجد دے اندر پڑھ لو تے تاں ٹھیک ہے اور سونیوں پٹھے وڈ دیاں پڑھ لو تے تاں ٹھیک ہے مجھاں چوندیاں پڑھ لو تے تاں ٹھیک ہے اب مجھ چوندیاں جیڑیاں 4 گالاں پہلا اپنے آپ نو پھر مجھاں نو کرنی آنے نا او دی بجائے زبان تو پڑھ دا رہا کر سبحان اللہ و بحمدہ آقا جے پڑھ لوانگے تے لبے گا کہ آپ فرماندے نے سمندر دی جھاگ دے برابر وے اگر بندے دے گناہ ہونگے تے اللہ ساریاں تے معافیاں دے قلم پھیر دیں گے سبحان اللہ اندازہ فرمایا جے دوسری روایت نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنی زبان تو اے کلمات ادا کر دے اور ویسے بھی اللہ دے گھر چاہے ہو نا مسجدہ نبی علیہ السلام نے فرمایا مسجدہ جنت دے باغ نے اے مسجد جنت دے باغ نے اور آپ نے فرمایا انہا باغیں جدو آؤ نا کو کھا پی لیا کرو کو چار چگ لیا کرو آقا یہ تھے کھان پین واسطے شہی کیڑی ہے تے آمینہ دلال علیہ السلام فرمان دینے مسجدہ جنت دے باغ نے تے انہا باغاں دا پھال کیے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ
یعنی اپنی زباناں نو اللہ دے ذکر نال تر رکھیا کرو۔ ایک اور روایت نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ اے دے بدلے جنت دے اندر ایک درخت لگا دیندے نے۔ اچھا جڑے جنت دے درخت نے نا او 49 ڈی دیاں ٹالیاں ککراں جڑے نہیں ہونے، پتا دے کڈے وڈے۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جنت دا ایک درخت اتنا بڑا او دی ایک ٹہنی دے سائے تھلے تیز رفتار گھوڑا اگر دوڑانا شروع کر دیو 100 سال تک دوڑ دا جائے، 100 سال مک جائے پر درخت دا سایہ نہ مکے۔ ایڈا وڈا جنت دا درخت ہے تے نہ کھاد پان دی لوڑ، نہ پانی لان دی لوڑ، نہ گوڈی کرن دی لوڑ، ہوئے گا کہ سبحان اللہ و بحمدہ۔ اور کیڑے ویلے منو شمشام یاد آ گیا اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے، اپنے انداز وچ اپنے مالک دیاں تعریفاں کر گیا، فرما دے سبحانہ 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 سبحان تو حنان تو سبحان تو منان تو سبحان تو دیان تو سبحانہ سبحانہ سبحان شانات تیریاں، سبحان شانات تیریاں، کتے کاٹے سیو بیریاں، گنے تے نال گنڈیریاں، خربوزے آدیاں ٹیریاں، حدوانے کدرے لال سو سبحانہ۔ اوہ تُسی بھی بولو سبحانہ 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 سبحانہ، کتے کنک چھولے کھان، کتے کنک چھولے کھاننو، انگور من پر چاننو، ریشم کپاہن ڈاننو، کس کس تو ہوا سرخرو، سبحانہ سبحانہ، کتے مورا پہلا پائیا، کتے مورا پہلا پایا، کتے بلبلا چہکایا، کوئلاں کو کارا لایا، سب تینوئی گاون سایا، کتے کگی آنکھیں ہو بہو، سبحانہ سبحانہ، کتے چان سورج چمک دے، کتے چان سورج چمک دے، کتے تارے جاپن لمک دے، جویں آگ دے کوئلے پمک دے، یا بجلی وانگو چمک دے، پر کاریگری دا مڈ تو، کاریگری دا مڈ تو، سبحانہ سبحانہ سبحانہ، کتے مجھا گاواں کر دیا ہے جے، اوہ ہے جے، میں کہڑا کھول کے لے چلے ہیں، بولو تے صحیح ہے جے، اللہ اور برکت فرما دے، کتے مجھا گاواں کر دیا، دودھاں دے پانڈے پر دیا، ویکھ لے اللہ نے ہر شانو بندیا تیرا تابعہ دار بنا دیتا ہے۔ او ایمان دا تقاضا اے وے کہ کائنات دی ہر شے تیری تابعہ دار ہے، اور بندیا تو کائنات دے رب دا تابعہ دار بنا، ساریاں شاواں تیریاں تابعہ دار، مجھ تھلے کٹا چھڑیا، انہیں ہوا نہ پر لیا دودھ لائی،
انہیں کٹا پھاڑ کے کلے نہ بنے ہیں آپ بالٹی لے کے تھلے بہ گئے تے مجھ پہنچو ویندی میرا کٹا داڑھی والا تے نہیں سی میرا کدھر گیا تے کدھروں آ گیا دل اودا بھی کردہ ہوئے گا مار کے لاتے دے بتی دند باہر کر چھڑا پر عرشہ تو آواز ہوندی ہے خبردار پیر نہ چکی میں تینوں تے تیرے بچے نو پیدا ہی دی خدمت واسطے کی کتے مجھاں گاواں کر دیاں دودھاں دے پانڈے بھر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور کئی ہزاراں ڈنگر بسو سبحانہ سبحانہ اور گالی مکا دی تھی کتے سب تھی بہتر آدمی 4 قسمہ اٹھا کے نا 4 قسمہ تے رب العالمین فرمان دینے لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ اللہ نے 4 قسمہ اٹھا کے فرمایا میں سب نالو سونا انسان نو بنایا ہے سبحان اللہ کتے سب تھی بہتر آدمی کل خلق کر دی خادمی کسے کول میں کسے جول میں بچیاں تو کھو کے چول میں کسے کول میں کسے جول میں بچیاں تو کھو کے چول میں مجھ کٹا چھڑیا انہیں حوانہ پا لیا انہیں بالٹی رکھی چون لگ پیا وہ پہنچو ویندی ہے دے اللہ تے کار دی کول کھلو کے آن دی ہے تار منگن ڈئی جے تار منگن ڈئی کہ رون ڈئی ہے تو آنو تار منگن نہیں ہے کہ رون نہیں ہے تو اڈی جان نو بھی میرے نو کلے نہ بن کے آپ بالٹی لے کے تھلے بہ گئے ہیں پر میں قربان جاواں عرش والے نے ہر شے نو تیرا تابعدار کر چھڑے عرش والے نے ہر شے نو تیرا تابعدار کر دیتا ہے تے ہن تینوں مینوں کی چاہیدا کہ جتھے عرش والے دا فرمان آ جائے جتھے مدینے والے دا آرڈر تے حکم آ جائے سانو کی کرنا چاہیدا سمعنا و اطعنا دعا کرو اللہ انجدہ ایمان سانو نصیب فرما دے سمعنا و اطعنا محبوب اساں تواڈا فرمان سن بھی لیا تے اساں من بھی لیا اے دے اصل ایمان سن بھی لیا تے من بھی لیا اے نہیں ادھروں سنی گیا تے ادھروں کڈی گیا ادھروں سنی گیا تے ادھروں کڈی گیا ایمان دا نام نہیں ایمان دا نام سمعنا محبوب اساں تواڈا فرمان سن بھی لیا و اطعنا تے اساں من بھی لیا اور میں قربان جاواں جنہ منیا اللہ جے مننا گے تے لبے گا کی ملے گا کی قرآن دا ایک دوسرا مقام اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ وَأَطِيعُوا الرَّسُولُ وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے فرمایا ایمان والیو اللہ دی گل مننی ہے اللہ دے رسول دی گل مننی ہے اپنے امیر دی گل مننی ہے اور اگر کسی مسئلے دے اندر اختلاف پیدا ہو جائے دنیاوی مسائل اختلاف ہو جائے نا دو شاگرداں دا استاد جی کو اپنا فیصلہ لے جاندے نے استاد جی ساڈا فیصلہ کر دیو دو بھراواں دا اختلاف ہو جائے
باپ کو چلے جاندے نے، باپ کو فیصلہ کرواندے نے، دو محلے داراں دا، پنڈ والیاں دا، شہر والیاں دا آپس دے اندر اختلاف ہو جا، او پنڈ دے نمبردار چودھری صاحب، حاجی صاحب اور جناب ایم پی اے صاحب، ایم این اے صاحب انہاں کو فیصلہ کرواندے نے، جناب ساڈا فیصلہ کر دیو، اگر من لا تے اچھی بات ہے، نہیں سیشن کورٹ چلا گیا، ہائی کورٹ چلا گیا، سپریم کورٹ چلا گیا، پاکستان دی اعلیٰ ترین عدالت سپریم کورٹ ہے، ایتھے تے جا کے بندے نو کھلو نہیں پیندا، اور جویں دنیاوی لحاظ نال اعلیٰ ترین عدالت سپریم کورٹ ہے، ایویں دینی لحاظ نال سپریم کورٹ آمنہ دے لال دا فرمان ہے۔ اور میرے پیغمبر علیہ السلام اللہ دی قسم نبی پاک دی عدالت او عدالت جدے تے دشمن بھی ناز کردہ، جدے تے دشمن بھی اعتماد کردہ، تسی آکھو گے کس طرح؟ غور کرے آج ذرا، جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دے سامنے ایک فیصلہ، ایک کیس آیا، اور کیس لے آنے والا ایک نام نہاد مسلمان اور ایک یہودی، یہ دونوں جناب فاروق اعظم دے سامنے آ گئے نے۔ اس کو پہلا نبی پاک علیہ السلام نے فیصلہ فرمایا، اور فیصلہ یہودی دے حق دے اندر نبی پاک نے فرمایا، نام نہاد مسلمان ایک کہنے لگا یار گال سن، حضور نے تے چلو فیصلہ کر ہی دیتا ہے، ذرا جناب عمر کو رونا فیصلہ کروا لئیے۔ وہ کہنے لگا جناب ساڑھے واسطے تے سارے محترم نے، تو آڑے نبی بھی، تو آڑے آقا بھی، فاروق اعظم بھی ساڑھے واسطے تے محترم نے، چلو عمر کو چلے چلنے ہیں گیا۔ جناب فاروق اعظم دے سامنے اپنا مسئلہ رکھے، آپ فیصلہ فرمان لگے، گفتگو فرمان لگے۔ یہودی کہنے لگا عمر دھیان نال فیصلہ کرے آجے، اے فیصلہ سپریم کورٹ وچوں تواڈے نبی نے میرے حق وچ کر دیتا ہے۔ فاروق اعظم فرما دے تے میرے کو کی لینا ہے؟ وہ کہنے لگا جناب میرے تے کوئی اعتراض نہیں، اے تو آڈا ہی مسلمان بھائی ہے، ادھر لے کے گیا تے میں ادھر ٹور گیا، ادھر لے کے آیا تے میں ادھر آ گیا، مینوں تے کوئی مسئلہ نہیں۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ تلوار اٹھائے، اس نام نہاد مسلمان دی گردن اڑا دیتے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پیارے صحابی نے نال زبان تو ایک فیصلہ جاری فرمایا، پیارے مصطفیٰ علیہ السلام دے خادم تے غلام نے زبان تو الفاظ استعمال فرمایا، ہَذَا قَضَائِي لِمَن لَّمْ يَرْضَىٰ بِقَضَاءِ رَسُولِ جنہوں نبی پاک دی عدالت دا فیصلہ منظور نہیں، او دا فیصلہ عمر دی زبان نہیں کرے گی، عمر دی تلوار کرے گی۔ رولا پہ آ گیا، جناب عمر نے بندہ تے او بھی مسلمان قتل کر چھڑیا، شور مچ گیا، اساں بدلہ لینا، اساں قصاص لینا، آقا پریشان نے، صحابہ پریشان نے، عرش والے نے قرآن نازل فرمایا، فلا وَرَبِّكَ فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تسلیما۔ بلوچ نو غصہ نہ دعا ہوئے، بچے ہو بچے جو ہے ماشاءاللہ۔ مولانا عبداللہ صاحب تے ماشاءاللہ تشریف فرمانے کرسی عبدالرزاق بلوچ، اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے، آمین تے کہو۔
مولویاں واری بھی بولیا کرو، اپنی واری بڑی اونچی آمین نہ دیو، مولویاں دی واری بھی بولیا کرو۔ اللہ علماء دیاں زندگیاں چ برکت فرمائے۔ عبدالرزاق بلوچ ماشاء کتھے، اور واقعی مولانا شاید فرما رہے سن کاموں کی تو ایتھوں ہوندیاں انج ملوم ہوندا کہ زمین ختم ہو گئی تے ماشاءاللہ تہاڈی ہمت ہے، تہاڈا اتنا ذوق ہے، رات دا اتنا ٹائم ہو گیا 2 بجن والے ہو گئے نے تے انج معلوم ہوندا جویں ہن جلسہ شروع ہویا۔ یہ تہاڈی محبت، تہاڈا ذوق، تہاڈا جذبہ، تہاڈا شوق، اللہ دے اندر اور زیادہ رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ غور فرمایا کہ جنہاں نے حضور علیہ السلام دے فرمان گرامی نو اپنی زندگی دا مرکز و محور بنایا، اپنی زبان تو ترانہ کیے سمینا، رولا پہ گیا اور نہ کیا عمر نے بندہ قتل کر دیتا، عرش والے نے قرآن نازل فرمایا، اور اللہ ذوالجلال نے اپنے محبوب نال محبت دی انتہا فرما دیتی ہے۔ حالہ قرآن پاک دے اندر کہتے رب العالمین نے تین دی قسم اٹھائے، کہتے زیتون دی قسم اٹھائے، کہتے تور سینہ دی قسم اٹھائے، کہتے پیارے شہر مکہ دی قسم اٹھائے، کہتے چڑھ دے سورج دی قسم اٹھائے، کہتے ڈوب دے سورج دی قسم اٹھائے۔ ایتھے رب العالمین نے اپنے مصطفیٰ نال محبت دی انتہا فرمائی، فلا وربک فلا وربک، محبوب منو تواڈا رب ہون دی قسم ہے، اے محبت دی انتہا ہے، فلا وربک، محبوب منو تواڈا رب ہون دی قسم ہے۔ میں کائنات دا رب اعلان کر رہا ہوں، ایمان دا تقاضا اے وے کہ تواڈا ہر فیصلہ آمنا صدقنا دیو دیتے مہر لگ جائے، دل دے اندر تنگی بھی محسوس نہ کرے، دل دے اندر خیالات بھی نہ لے کے آئے، اور محبوب میں رب ہو کے دو ٹوک اعلان کر رہا ہوں کہ سونیو جنوں تہاڈا فیصلہ چنگا نہیں لگدا، جیڑا تہاڈا فیصلہ نہیں مندا، میں انہوں مومن ہی نہیں مندا۔ جیڑا تہاڈا فیصلہ نہیں مندا، میں انہوں مومن مندا، میں انہوں مومن نہیں مندا۔ اللہ سونے آجے ہر گل تہاڈی تے تہاڈے مصطفیٰ دی من لوانگے تے پھر ملے گا کی؟ فرمایا قرآن دا تیسرا مقام پڑھ لو، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، قاری محمد حنیف ربانی صاحب۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں اگر تسی واقعی میرے تے میرے رسول دی گل من لو، میں وعدہ کرنا جنت وچ مصطفیٰ دا گوان عطا کر چھڑاں گا۔ ایتھے دنیا چ ایم پی اے دا گوانڈی ہوئے نا، وہ دی اڈی زمین تے نہیں لگ دی، ایم پی اے دا اوڈا ٹور ہوئے نا ہوئے، گوانڈی نہیں سنبھال کے جاتے۔ میں ایم پی اے صاحب دا گوانڈی، تانوں پتہ نہیں میری تے ایم این اے صاحب دی کاند سانجی ہے تے یارو دی قسمت دے کیا کہنے جنہوں جنت وچ رب مصطفیٰ دا ساتھ نصیب فرما دے، نبی پاک دا گوانڈ اللہ نصیب فرما دے، اس تو بڑی خوش نصیبی کی ہو سکتی ہے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اسے واسطے ہر حال اندر کوشش ہوندی۔ ایک موقع تے نا حضرت ربی رضی اللہ تعالی عنہ ساری رات حضور دے در دولت تے گزار چھڑی تے سوچ پتا کی ہے بھئی حضور پچھلی رات بار تشریف لے آن گے
میں آقا نو پانی پیش کرانگا تے نبی پاک میرے لئی دعا فرما دے. نوجوانوں خصوصاً نوجوانوں بزرگاں کولوں وڈیریاں کولوں سفید داڑیاں والے بابیاں کولوں انہاں دی خدمت کر کے دعاواں لیا کرو. اور نبی پاک دا ایک فرمان بھی ایتھے پلے بن کے لے جان والا ہے. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جیڑا بندہ آج جوان ہے نا تے جیڑے آج جوان نے انہاں سدا جوان ہی رہنا ہے. بولو اچھا آج جیڑے آپ بابے نے چٹیاں داڑیاں لے اے جماندروں ہی بابے سے نہیں، اے بھی جوانیاں ہنڈا کے آئے نے، اے بھی اے سارے رستیاں چو گزر کے ایتھوں تک پہنچے نے. تے نبی پاک دا فرمان سن لو. آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے جیڑا بندہ کسے بزرگ دی سفید ریش کسے بزرگ آدمی دی عزت کرے گا احترام کرے گا کل جدوں آپ اس عمر وچ پہنچے گا اللہ اے دی عزت کرنے والے لوگ پیدا فرما دے گا. تے ایسا نہیں ہونا چاہیے تو بزرگاں دیاں داڑیاں نولیں بزرگاں دے خلاف زبان کھولیں بزرگاں دی گستاخی کریں بزرگاں دی بے ادبی کریں تے امید اے رکھیں کالنو میں جدوں وڈیرا ہوواں گا لوگ میں نو تلیاں تے چکی پھرنگے اے نہیں جے ہونا جیسی کرنی ویسی پرنے جو بیج نہیں او ہوئی کال نو وڈنائی انج نہیں ہو سکدا کہ ایک منڈا نکا جا چیچ کا جان آکی کر دا انہوں لے کے نا تے زمین اچ بیج دے او ذرا سر کٹ دے کمپلاں بن دیاں نے پھر انہوں کھاد پان دے پھر انہوں پانی لان دے پھر او دیاں گوڈیاں کر دے پھر او دا بڑا تیان کر دے کولوں مولانا عبداللہ صاحب جیسا کو سیانہ بندہ انہاں کیا پتر کاکا ایڈی خدمت ککر دے درخت دی کرن دے ہیں گوڈی کرنا ہے کھاد پانا ہے پانی پانا ہے تے کی خیر ہی ہے نا انہیں آکھیا حضرت یہ وڈا ہوئے گا تے انہوں انگور لگن گے انگور ہی لگن گے نا اوہ ککر نو انگور ہی لگن گے نا اولی اولی بولتے جی میں 49 ڈی جی ککرانو ہی انگور لگ دے انگور نہیں لگن گے کملے آگ ککرانو کنڈے ہی لگ دینے انگور لگ دے جو بیج نہیں او ہوئی وڈنائی آج جو کرنائی او ہوئی کل نو کمانائی آج عزت کریں گا کل تیری کو عزت کرے گا. اور میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ رات دا سناٹا ساری رات نبی پاک دے در انور تے گزار دیتی ہے فجر تو تہجد دا ویلا ہویا میرے آقا نماز تہجد واسطے اٹھے نے کائنات دے امام علیہ السلام قضائے حاجت واسطے تشریف لے جانا چاندے نے اے جلدی نال پانی والا برتن لے کے نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہو جاندہ کائنات دے امام علیہ السلام قضائے حاجت تو فارغ ہوئے اور نبی پاک علیہ السلام وضو فرمانا چاندے نے تے میرے آقا علیہ السلام نے وضو فرمایا تے خوش ہو گئے اینو آندے نے تکے نال دلوں دعاواں نکلنیاں آقا خوش ہوئے تے آپ فرمان دے نے کچھ مانگ لے کچھ مانگ لے میں تیرے واسطے اللہ کولوں دعائی کر چھڑا ہن ساڈے ورگا ہوندا نا تے او آندا حضور چلو ہور نہیں تے میں کونسلر تے بانی سکنا ایم پی ایم نے بنن جوگا تے نہیں چلو کونسلر تے بانی سکنا نا حضور دعا کر دیو اللہ کو دولت مال کاروبار دی فراوانی تے سجے کھبے نوکر خادم ملازم
تے 4 دن جڑے زندگی دے آنے سوکھے گزرن او جگ مٹھا تے اے جگ مٹھا تے اگلا کس ڈٹھا ویکھاں گے جدوں قبر شدی واری آئے گی پر نہیں او مصطفیٰ دا خادم سی نبی دا صحابی سی حضور دا پروانہ سی آقا دا دیوانہ سی آپ فرماندے نے کچھ مانگ لے تے عرض کر دے نے سونیوں جے منگنی لگے ہو تے دعا فرما دیو اللہ منو جنت وچ تواڈا ساتھ نصیب فرما دے آقا جے منگنی لگے ہو تے دعا فرما دیو اللہ منو جنت تواڈا ساتھ نصیب فرما دے اور آندے نے ایک دفعہ نا نبی پاک علیہ السلام دے گھر دے اندر فاقیاں تے فاقے چل دے نے پے کئی دن مسلسل فاقے ایک دن نا تھوڑیاں جنیاں کھجوراں کسے نے بطور تحفہ نبی پاک علیہ السلام دے گھر بھیجیاں تے ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی نے نا اڈولی سیڈ تے کر کے سنبھال کے رکھ چھڑیاں حضور آن گے تے میں آپ نو پیش کرا عقل مند بیبیاں سیانیاں بیبیاں جڑیاں ہوندیاں نے نا وہ خامد دا خیال رکھ دیاں نے تے سیانے خامد بیبیاں دا خیال رکھ دے نے ماں جی نے سنبھال کے رکھ لیاں حضور تشریف لے آمینہ دے لال علیہ السلام تشریف فرمانے ماں جی نے وہ تھوڑیاں جنیاں گنتی دیاں چاندے کھجوراں لے آکے نبی پاک علیہ السلام دے سامنے رکھیاں تے بھوک لگی سی کئی دن دا فاقہ سی نبی پاک علیہ السلام گلاں کر دیاں جیڑیاں چند کھجوراں سن آپ نے ساریاں تناول فرما لیاں تے ہن خیال آیا تے نبی پاک علیہ السلام سیدہ عائشہ نو فرماندے نے آپ فرماندے نے عائشہ تو بھی کھادیاں نے کہ نہیں سبحان اللہ عائشہ تو بھی کھادیاں نے کہ نہیں ساڑھے ارگی کرمالی ہوندی ہاں وہاں دی کھاک ہو گئے ہون چیتا آیا دے میرا اپنا ہی ٹینڈ اگے رکھے آجے نا وہ مصطفیٰ دی بیوی بھی ہے نبی دی صحابیہ بھی ہے اور خوش نصیب عورت کہ جنوں جبریل آکے سلام پیش کرے کرتے آپ فرماندے نے عائشہ تو بھی کھا دیا نے کہ نہیں ہن گل سن والی عرض کر دیا نے سونیوں تو ساں کھا دیاں تے سمجھو میں ہی کھا دیاں حضور تو ساں کھا دیاں تے سمجھو میں ہی کھا دیاں میرے آقا سمجھ گئے عائشہ نے نہیں کھا دیاں تے میرے آقا فرما دینے عائشہ پھر ہن انج کر کچھ مانگ لے میں تیرے واسطے اللہ کولوں دعا ہی کر چھڑا تے ماں دی عائشہ عرض کر دیا نے حالانکہ میرے آقا علیہ السلام فرماندے نے صحیح البخاری شریف دی روایت آپ فرماندے نے میں رات ستا ہوندا سا تے جبریل امین خواب اندر آوندے انج میرے سامنے ایک کپڑا لے آ کے نا ریشمی کپڑا ہوندا او دے درمیان دے اندر ایک تصویر ہوندے جبریل میرے سامنے پھیلا دیندے عرض کر دے سونیوں آ دنیا چ بھی تواڈی بیوی ہے آ جنت وچ بھی تواڈی بیوی ہوئے تے آپ فرماندے نے عائشہ جدو میرے نکاح وچ آئے تے میں ویکھیا او تصویر تے عائشہ دی تصویر سی جنوں جنتی کائنات دے امام علیہ السلام نے فرمایا جنوں جنتی ہون دی بشارت جبریل دیتی ہے ماں جی عرض کر دیا نے سونیوں جے منگن لگے ہو تے دعا فرما دیو اللہ مینوں جنت وچ تواڈا ساتھ نصیب فرما دے تے دعا کرو اللہ سانو بھی جنت وچ انجی کٹھیاں کر چھڑے آمین تے کہو اجے تہاڈا 49 چگ چھڈن نو جی نہیں کردا ہاں دعا کرو اللہ جویں ایتھے کٹھیاں کیتا دے جنت چ کٹھیاں فرما دیو
اور اوتھے تے موجاں بہا رہی کچھ وکھریاں ہونی ایتھے کلیناں تے بیٹھے ہو علماء کرسیاں تے بیٹھے نے اور جیڑا اوتھوں دا منظر ہونا ہے نا متکئین علی فرشن متکئین علی فرشن بطائنها من استبرق وجن الجنتین دان فبأی آلاء ربکما تکذبان۔ اور کیسا پیارا منظر ہوئے گا وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی کہہ دیو سبحان اللہ پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی صدارن والی جوانی ہوے گی پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی صدارن والی جوانی ہوے گی ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے داڑی موچو کولوں شکل بے نیاز ہوے گی جنت وچ داڑی کوئی نہیں ہوئی داڑی اے پکی گا کلین شیو سب کلین شیو اکیاں نے ان منہ تے ہاتھ مارے بلے بلے موجاں لگ گئی ایتھے بھی کوئی نہیں اوتھے بھی کوئی نہیں ایتھے کچھ کرنا پے ایتھے چہرہ حضور جیسا بنانا پے گا اللہ توفیق عطا فرما اور ایک گل تے کنفرم ہے پکی گل ہے 100% حوض کوثر تے جانا ہے انشاءاللہ تے نبی پاک دے ہتھوں حوض کوثر دا پانی پینا ہے انشاءاللہ تے جے حوض کوثر تے گیا نبی پاک علیہ السلام کی تے اے نہ فرما دین تیری تے شکل ہی نہیں ساڑے نہ رل دی خدا نہ خواستہ دعا کرو اللہ ایسا 1000 بار کروڑ بار بھی نہ کرے اے حضور دی سنت چہرے تے رکھن دی اللہ کو لو توفیق منگیا کرو ساڑھے ایک دوست نے انہاں داڑھی رکھی انہوں پوچھا بھی کدے کہن تے رکھی انہیں ہے بھی کسے دے کہن تے نہیں ان جی میرے ایویں دل چ خیال آیا بھئی مرنا تے ہے ہی ہے تے قبر چ بھی جانا ہی جانا ہے تے جدوں فرشتیاں نے انہاں نے حساب لین تے جے انہاں ویکھیا بھئی اے بیلی بغیر سنت رسول تو ہی ہے تے او نہ ہوئے کہ تے اوندیا لتری ڈے پہن بھی بیلی اپنا نہیں لگتا کوئی اور نہیں لگتا اس واسطے میں حضور دی داڑھی رکھ لئی بھی اون تے انہوں پتہ لگے حضور دا امتی ہے بعد تے جو ہوئے گی ویکھی جائے گی اوندیا تے پتہ لگے نا نبی پاک دا غلام ہے صلی اللہ علیہ وسلم آمینہ دے در یتیم علیہ السلام دی غلامی فخر والی گالے معمولی بات نہیں جے داڑھی موچو گولوں شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی ہر جنتی دا قد بابا جی آدم جنہ ہوئے گا ہر جنتی دا حسن جناب یوسف جیسا ہوئے گا ہر جنتی دی آواز جناب داود جیسی ہوئے گی اور ہر جنتی دی بولی محمد مصطفیٰ جیسی ہوئے گی تے تسی اندازہ کرو ہاں ایڈا اچھا لمحہ بابا جی آدم علیہ السلام دا قد مبارک پتا دے کننا سی 60 ہاتھ 90 فٹ ایڈا اچھا لمحہ تے ایڈا سونا بندہ عربی بولدا جدو جنت وچ جائے گا تے کڈا پبدا ہوئے گا بلکہ ایک دوسری روایت نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا پہلا گروہ جنت وچ جانا ہے
انہاں دے چہرے انج چمک دے ہون گے جویں 14ویں رات دا چاند چمکدا ہے دعا کرو اللہ سانو انہیں شامل فرما دے میں قربان جاواں داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اور کھاندے ون تے سونے اوتھے پھل ہون گے کھاندے ون تے سونے اوتھے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے وچ کستوری والے لگے ہوئے گارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے لبن گے ملن گے ضرور لیکن کدوں جدوں زندگی انج دی ہوئے گی سمعنا و اطعنا سمعنا و اطعنا محبوب اساں تہاڈا فرمان سن بھی لیا اساں تہاڈا فرمان من بھی لیا اے عرشاں والے اج سن لان گے من لان گے پھر کی بنے گا فرمایا واولئک هم المفلحون خوش نصیب تے قسمتاں والے لوگ ہون گے جنہاں نو اللہ ذوالجلال والاکرام کامیابیاں تے کامرانیاں دے سرٹیفکیٹ عطا فرما کے اپنے جنت دا حقدار بنا دیں گے اس واسطے دوستو زندگی چند روزہ زندگی ہے پتہ نہیں تھوڑی ہے بہتی ہے اور ویسے بھی آس امت دی اوسط عمر 60 نہیں تے 65 سال حد 70 سال اور تسی ویندے نہیں جیڑا کو 80 تو ود جائے نا وہ تے کتے پرونا ٹور جاتے لوگ کی بڑے حیران ہو کے ویندے نے تو اجے لگائی پھرنا اجے لگائی پھرنا یعنی اے زندگی بڑی مختصر زندگی ہے اے زندگی اللہ رسول دے آکھے لگ کے اونا دی من کے گزار لے تے جڑی ہمیشہ دی زندگی ہے وہ تیری مرضی دے مطابق ہو جائے گی دعا کرو اللہ سانو سارے انو دنیا اچھا ادھار نہ کر لئی جدوں چاپی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی تیرے کام سارے وچ رہ جانے تیرے کام سارے وچ رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں گولی موت دی سینے وچ ٹھک جانی آ سنجے محل تے ماڑیاں چھڑنے نی آ سنجے محل تے ماڑیاں چھڑنے نی چنڈے وچ اجاڑا جا گڑنے نی دودھ مکھنی پلیوں دودھ مکھنی پلیوں پلوانا تاک ملکانوں جب سک جانی اور چاچے تائے تے ماں پیو رومن پہ سورے سالے بھی بودیاں کومن پہ پائی آکھنا آج ساڑی باں پج گئی کمر بڑھڑے باپ دی چک جانی اور جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے مٹھے مٹھے بول کرے آج لاش نو ویکھ کے آج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں فراش ونگی سک جانی جیڑی مل مل مخمل وال تھک دی
سونے چاندی نو لا کے پراں سٹ دیے اج لیراں حال فقیراں دے روندی دیاں اکھاں چوں انج سک جانی تے جڑے بچیاں نو لاڈ کراوندا رہو سونے کپڑے لے لے پواندا رہو اج بازاراں وچ او روندے نے دہی سک جانی آس مک جانی بسم اللہ الرحمن الرحیم ملک عمران صاحب سعودی عرب تو ساڑے بھائی نے انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نو صحت سلامتی نہ لمبی زندگی عطا فرمائے اسی طرح ساڑے مولانا بلال معاذ صاحب ماشاءاللہ ساڑی جماعت دے بڑے پیارے نوجوان خطیباں چونے انہاں واسطے دعا فرماؤ عمرے واسطے گیا نے اللہ انہاں نو خیر نال واپس لے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر سقما اللہ ساڑھے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما تانگ دستیاں دور فرما شاہاب اولادانو نیک صالح اولاداں عطا فرما اللہ سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دے خادم بنا میرے مولا جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں موت آئے تے کلمہ نصیب فرما خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما اللہ اپنے اس کارنو رہندی دنیا تک آباد فرما مولا جو انو آباد رکھ دینے تو نہ دے کرانو آباد فرما اس سارے پنڈ تے اپنیاں رحمتاں دا نزول فرما جن تیرے بندیاں نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے مولا انہاں دیاں محنتاں قبول فرما کے نجات دا ذریعہ بنا اللہ میرے ملک تے رحم فرما میرے ملک دے دشمنہ ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا فلسطین دے کشمیر دے مسلمانہ دی قدم قدم تے مدد فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین